صحابی نال نہیں جنگ پا سکدا، ورنہ اللہ دا قرآن کوڑا ہوندا ہے۔ اللہ دا قرآن فرماندا ہے رحماء بینہم، اللہ پاک نے اس وقت رحماء صفت مشبہ دا صیغہ دسیا ہے۔ ساری کائنات ٹل سکدی ہے، دن ہٹ سکدا ہے، رات ٹل سکدی ہے، زمین تانبے دی ہو سکدی ہے، زمین و آسمان بدل سکدے، مگر محمد دے ساتھیاں دی محبت کدے عداوت نال نہیں بدل سکدی۔ محمد پاک دے دو صحابی کدے آپس وچ دشمن نہیں، کیوں؟ یہ یقین ہے تے اللہ دی کتاب تائیں پیا تھی رحماء بینہم۔ ہاں لڑائیاں ہوئیاں تے کرواون والے سبائیاں کروائیاں وچ شیطان گھس کے لڑویندے رہے، ورنہ ہر صحابی دوے صحابی دی محبت واسطے لوندا تے سکدا کھلوتا۔ روم دے بادشاہ خط لکھیا ہے حضرت امیر معاویہ دل، میں سنیا ہے علی تیرے تے چڑھائی کرن واسطے تیار ہے، جی آکھیں تو میں پچھو کمک بھیج دینا، علی دا تیا پاچا کر کے رکھا دسائیں۔ حضرت خال المسلمین امیر المومنین اللہ دے پاک پیغمبر دے ساوریاں وچوں اچے درجے دا اعلی فرد حضرت امیر معاویہ سالہ محمد الرسول اللہ دا قانون ہے، جویں محمد دے پیکیاں دا ادب کرنا فرض ہے، انہیں محمد دے ساوریاں دا ادب کرنا ہی فرض ہے۔ جڑا محمد دے ساوریاں نو برا پھلاتا ہے اس کتے دے نال دا کافر دنیا وچ کوئی نہیں۔ انہیں جے پیغمبر کریم دے پیکیاں نو پڑھن والا انہوں دے نال دا بھی کافر کوئی نہیں۔ اللہ کریم نے اس واسطے قانون سمجھایا رحماء بینہم، محمد کریم دے صحابی کدے ایک صحابی دوسرے دا دشمن نہیں ہو سکتا۔ ایک بے تو کھنڈ کھیر وارنا پانی پر پی دے، حضرت امیر معاویہ جواب دے دے او روم دا کتا کارو نہ او عیسائی پلیتا تے کے سمجھیا جو علی تے میں دشمن ہے، مینو اللہ دی قسم مخالف سانو لڑائیں کھلوتے جویں میں ترسدا کھلا او دی محبت واسطے، انہیں علی بھی اپنے لشکر دے پڑاؤ دے اندر ترسدا کھلا ہے۔ الایماننا واحدۃ کلمتنا واحدۃ دعوتنا واحدۃ ولکن اختلفنا فی دم عثمان فنحن منه براء لا نستزيد من ایمان ولا استزيدهم من الایمان۔ نہ میں بڑا زیادہ ایماندار ہاں اس کو نہ علی میرے نالو وڈا زیادہ ایماندار ہے۔ دعوت بھی میری ہوا تے علی دی بھی ہوا، کلمہ میرا بھی ہوا تے علی دا بھی ہوا۔ او میتھوں وڈا ایماندار نہیں تے میں اس تو وڈا ایماندار نہیں، او میرا پھرا تے میں ہوتا پھرا۔ ہاں اساں پھراواں دی آپس وچ ایہو اختلاف پہ چلدا ہے۔ فی دم عثمان، حضرت عثمان دی شہادت کے بعد ایک جھگڑا چل پیا ہے، اللہ پاک دی ذات دی قسم نحنو منو براؤ۔ حضرت علی نے یہ جواب دیتا ہے، نہج البلاغہ دی شرح دے اندر خط موجود ہے، ابو جواب دے اندر حضرت علی نحنو منو براؤ، ساڈا قصور کوئی نہیں، اللہ دی قسم ہے اللہ جاندا ہے حضرت عثمان دی شہادت وچ میرا ہاتھ کوئی۔ یہ جواب حضرت امیر معاویہ ہی دیندے نوں دے دوہا دیر خط لکھ جا رہا لڑ نہیں سکتے اس وقت گل